علماء حق کی پہچان، علماء حق ہندے کون نے؟ نمبر 2، علماء حق کی فضیلت، جڑے عالم حق نے انہاں دا رتبہ کی۔ نمبر 3، علماء حق اللہ سانو بنائے جے اسی نہیں تے اللہ ساڈے بچیاں نو بنائے۔ اور نمبر 4، علماء حق دا کردار کی معاشرے دے اندر۔ اور نمبر 5، جڑے علماء حق نال حسد کردے نے انہاں دا انجام کی ہوندا ہے۔ اے 5 چیزاں زیر بحث ہون گیاں۔ سب تو پہلی بات شروع کرنے ہاں، موضوع بڑا طویل ہے لیکن میں انشاءاللہ کوشش کراں گا کہ جمعۃ المبارک دے مقررہ وقت اندر ہی انہوں کمپلیٹ کیتا جائے۔ دعا کرو اللہ شرح صدر فرما دے۔ سب تو پہلی بات ہے علماء حق ہے کون نے؟ کیونکہ کالیاں بھیڈاں بھی وچ بڑیاں بڑیاں پھردیاں نے، اس واسطے پہچان تانوں کرانا ضروری کہ علماء حق ہوندے کون نے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر علماء حق دیاں کئی نشانیاں بیان کیتیاں، لیکن میں تواڈے سامنے موٹیاں موٹیاں 3 نشانیاں بیان کرن لگا۔ پوری توجہ نال سننا، غور رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ سورہ آل عمران آیت نمبر 18 فرمایا شہید اللہ انہ لا الہ الا هو والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ فرمایا کائنات دے لوگو اللہ پاک گواہی دیندے نے اس گل دی، کس گل دی؟ لا الہ الا ہوا، کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اور اگے فرمایا والملائکۃ، فرشتے بھی اس گل دی گواہی دیندے نے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اگے فرمایا وَأُولُو الْعِلْمِ، علم والے بھی گواہی دیندے نے، پر کیڑے علم والے؟ قائماً بالقسط، حق والے عالم، انصاف والے عالم، سچ والے عالم، ڈنڈی مارن والا نہ ہووے، حلوے دی پلیٹ والا نہ ہووے، اپنے پیٹ والا نہ ہووے، بلکہ فرمایا قائماً بالقسط، وہ علماء کرام جو حق پر مستقیم ہے، حق دے سچ پسند علماء، وہ بھی گواہی دیندے نے اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ حضرت امام بغوی رحمت اللہ علیہ اپنی تفسیر اندر فرماندے نے یہودیاں دے 2 عالم مدینے اندر آئے تے مدینے دا حساب و کتاب کے کہن لگے یار اللہ نہ بھلاوے
اے تیوئی بستی لگ دی گئے جس بستی دا ذکر ساڑی کتاب اندر آیا ہے، اور اس بستی اندر آخری نبی آئے گا۔ لوگاں کو پوچھن لگ پے یار اتھے کو نبی ہے؟ انہاں آکھیا جی بالکل نبی ہے۔ کیا نام ہے؟ آخر نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو آئے حد کر دینے سونیا تسی اللہ دے سچے نبی ہو؟ فرمایا ہاں ہاں۔ تسی اللہ دے آخری نبی ہو؟ فرمایا جی جی میں اللہ دا آخری پیغمبر دے آخری رسول ہاں۔ اچھا جے تسی اللہ دے آخری نبی ہو تے واقعی نبی ہو، پھر اے دسو کہ اللہ دے ہاں سب تو وڈی گواہی کیڑی؟ او کیڑی گواہی ہے جڑی اللہ دے ہاں سب تو وڈی؟ اللہ اللہ میں قربان جاواں این اس وقت اللہ پاک نے آسمان تو سید دا نزول فرمایا، فرمایا محبوب اعلان کر کے کہہ دیو نا سب تو وڈی گواہی ہے وے اللہ گواہی دیندا ہے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اللہ دے فرشتے گواہی دیندے نے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ عالم حق گواہی دیندے نے اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ لہذا پتہ لگا ثابت ہو گیا علماء حق دی پہلی نشانی کیڑی ہے؟ جڑا عالم حق ہوئے گا وہ شرک کرن والا نہیں ہوئے گا، گٹے گوڈے چموان والا نہیں ہوئے گا، اپنی گڈی دے ٹائر چموان والا نہیں ہوئے گا، لوگاں نو قبراں تے جھکن دی دعوت دین والا نہیں ہوئے گا، آپ قبر کے جھکن والا نہیں ہوئے گا۔ حضرات دی وقار یاد کر لو، پلے بن لو، دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ عالم حق دی صدا کیے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ لجپال کوئی نہیں، اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں، اللہ تو علاوہ داتا کوئی نہیں۔ پوری کائنات دا خالق و مالک، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا، پوری کائنات دا خالق مالک اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ یہ عقیدہ ہے کس کا؟ علماء حق کا۔ علماء حق کٹ سکدے نے پر غیر کے جھک سکدے۔ اللہ اللہ میں قربان جاواں، در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ساڈا علماء حق کا نہیں ہو سکتا۔ در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا، در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا، یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا۔ در علماء حق کی صدا سن لو، در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے، در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے، میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا۔
اللہ اللہ میں قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم شہد اللہ انہ لا الہ الا هو والملائکة وأولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ یہ ہے عالم حق کی پہلی نشانی۔ عالم حق نہ مشرک ہوندا ہے نہ شرک کردا ہے نہ شرک کرواندا ہے۔ یہ گل پلے بن۔ ہن دوجی نشانی اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار خالق کائنات دا قرآن آیت نمبر 7 سورت دا نام سورہ آل عمران۔ اللہ فرماندے نے سنو کائنات دے لوگو واللہ الذی انزل علیک الکتاب منہ آیات محکمات ہن ام الکتاب واخر متشابہات فاما الذین فی قلوبہم زیغ فیتبعون ما تشابہ منہ ابتغاء الفتنہ وابتغاء تاویلہ وما یعلم تاویلہ الا اللہ والراسخون فی العلم یقولون آمنا بہ کل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب۔ اللہ اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے محبوب اللہ او ذات ہے جن نے تواڈے تے کتاب نو نازل فرمایا ہے۔ کتاب اندر کچھ آیات جناب محکم نے یعنی بالکل واضح واضح نے تے کچھ آیات متشابہ نے سمجھ وچ نہیں آندیاں تے جڑے علماء سو نے نا جڑے پیٹ دے مولوی حلوے دی پلیٹ دے مولوی اپنی روٹی دے مولوی اپنی جناب بناب دے مولوی او بلا کی کردے نے فیتبعون ما تشابہ منہ الفتنہ او متشابہ آیات نو پکڑ لیندے نے جڑیاں سمجھ وچ نہیں آندیاں انہاں تو اپنے کولوں طویلاں کر لگ جاندے نے آپ بھی فتنے وچ پہ جاندے نے لوکاں نو بھی فتنیاں وچ پا دیندے نے لیکن جڑے علماء حق نے نا ولکن راسخون فی العلم جڑے علم وچ پختہ بندے نے جڑے علماء حق نے نا او کی کہندے نے یقولون آمنا بہ اسی اللہ دے قرآن دی ہر ایت ایمان لے کے آنے جڑی سمجھ آوے او دے تے عمل کرنے جڑی سمجھ نہ آوے او دے تے ایمان لے کے آنے فتنے وچ نہیں پیندے روڑے وچ نہیں پیندے۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر آکھیا ہے الرحمن علی العرش استوی اللہ اپنے عرش تے مستوی ہے۔ علماء حق دا معنی کی کر دینے مستوی کا معنی اللہ اپنے عرش پر بلند ہے۔ کوئی پوچھے گا جی کیویں بلند ہے علماء حق کہن گے سانو نہیں پتا کیویں بلند ہے۔ کوئی پوچھے گا اللہ پاک اپنے عرش تے کیویں بیٹھے نے او کہن گے سانو نہیں پتا کیویں بیٹھے نے۔ لیس کمثلہ شیء اللہ پاک دی کیفیت بیان کرنا درست نہیں۔ اللہ پاک دی کیفیت بندے کو بیان ہی نہیں ہو سکتی۔ لیس کمثلہ شیء اللہ جیسا کائنات میں کوئی نہیں ہے۔
پھر کیویں آکھی اللہ انج بیٹھے نے یا انج بیٹھے نے؟ عالم حق کی نشانی ہے، وہ قرآن کی متشابہ آیات کا سیدھا سیدھا معنی کرے گا، آگے نکل جائے گا تو جڑا دوجا کھوئے گا او دے چو فتنہ لبے گا، آکھے گا اے دسو اللہ پاک وڈے نے یا عرش وڈا ہے؟ طرح طرح دیاں گلاں کر لگ جائے گا۔ فرمایا کائنات دے لوگو پہچانو عالم حق نو، حق سمجھ کر جیو، حق کے ساتھ رہ کر جیو، حق کو مان کر جیو، حق والوں کے ساتھ رہ کر جیو، حق والوں کا ساتھ دے کر جیو، حق کے دلائل کے ساتھ جیو۔ حق والا رب دے قرآن دیاں تا دیاں جھوٹیاں تعویلاں نہیں کردا، حق والا ہوندا ہے رب دے قرآن نو منن والا یا کملی والے دے سچے فرمان نو منن والا ہوندا ہے۔ حق والا کولو طویلہ نہیں کرے گا، انجوئے گا نا، لیس کمثلہ شیء، بھائی مجھے نہیں پتا، جو قرآن نے کہہ دیا، جو سمجھ میں آیا اس پر ہم عمل کرتے ہیں، جو سمجھ نہیں آیا اس پر ایمان لاتے ہیں۔ اللہ اللہ توجہ کرنا، میری بات انہوں سمجھ آ رہی کہ نہیں؟ موضوع آج تھوڑے جا سکیل ہے، میں کوشش کرنا سوکھا کر کے تو انہوں سمجھاواں، تائیں آج میں سپیٹ بھی نہ میں 20-30 دی رکھی ہے، بے گل تو انہوں سمجھ آئے، موضوع تو انہوں سمجھانا بڑا ضروری ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ علماء حق دی دوسری نشانی میں کیڑی بیان کیتی ہے، کوئی بھی عالم حق اپنے کولو قرآن دیاں آیاتاں دی تعبیر نہیں کڈے گا، لوکاں نو فتنیاں وچ نہیں پائے گا، جڑی سمجھ آئے او دے تے آپ بھی عمل کرے گا تے لوکاں نو بھی عمل کرن دا حکم دے گا، تے جڑی سمجھ نہیں آئے او دے تے آپ بھی ایمان لے آئے گا تے لوکاں نو بھی ایمان لے آن دی تلقین کرے گا۔ حضرات تیزی وقار ہو گئیاں دو آیتاں، ہن اللہ دے قرآن دی تیسری آیت سورہ فاطر کھولیے، خالق کائنات دی قرآن پاک دی آیت نمبر 28 کڈیے۔ اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ وَالدَّوَابِ وَالْأَنْعَامِ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ كَذَلِكَ إِنَّمَا يَخْشَى اللَّهَ مِنْ عِبَادِهِ الْعُلَمَاء۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، پچھے اللہ پاک نے حیوانات دے علم دا ذکر کیتا، نباتات دے علم دا ذکر کیتا، اللہ پاک نے پچھے ساریاں مخلوقان دے علم دا ذکر کیتا ہے، اور فرمایا سی انہاں نو ساریاں نو پانی وچوں بنایا ہے، انہاں دے رنگ مختلف بنائے نے، تے اینڈ تے جا کے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اس کائنات اندر، اس دھرتی اندر، اس جہان رکھڑیاں باتیں گلاں نے، اس جہان اندر، اس کائنات اندر، اس رنگ بو اندر، پوری کائنات دے لوگاں دے وچوں سب تو زیادہ جڑا رب کولو ڈرن والا ہے او عالم حق ڈرن والا ہے۔ عالم حق تو بعد کی اللہ تو کوئی نہیں ڈردا۔ عالم حق کی نشانی ہے او دے دل وچ رب دا ڈر ہوندا ہے، وہ عاجز ہوندا ہے، وہ انکساری والا ہوندا ہے۔ جڑا اکھاں کڈے وہ عالم حق نہیں، جڑا تڑیاں لاوے وہ عالم حق نہیں، جڑا سینہ چوڑا کر کے پھرے عالم حق نہیں، جڑا لوکاں نو آکھے جدن میری جاڑ تھلے آیا میں چب کے نہ سٹ دیتا وہ عالم حق نہیں۔ عالم حق سٹیجاں تے کھلو کے تڑیاں نہیں لایا کر دے، عالم حق سٹیجاں تے کھلو کے لوکاں دیاں بستیاں نہیں کریا کر دے۔ عالم حق مٹے ہوئے ہوندے نے، انہاں دے دل وچ رب دا ڈر ہویا کردا ہے۔ اللہ فرماندے نے سنو کائنات دے
دے لوگو اللہ دی ذات تے مان رکھدا ہووے اللہ دے رسول تے مان رکھدا ہووے قرآن و سنت تو منن والا ہووے تے رب تو سب تو زیادہ ڈرن والا ہووے چپ کر کے اکھاں میٹ کے من لے کے عالم حق ہے تے جدے دل وچ رب دا ڈر کوئی نہیں جڑا لوکاں نو فخر تے غرور تے تکبر دی چال چلاندا ہے اللہ دی قسم عالم حق نہیں ہو سکدا اللہ نے قربان جاواں علماء حق دا رب نے کیتا بلند ستارہ علماء حق دا رب نے کیتا بلند ستارہ تانے تنوڑ سہ کے دس دین دین پیار تانے سن دینے گاڑیاں سن دینے لیکن پھر بھی حق بیان کر دینے تانے تنوڑ سہ کے دس دینے دین پیارا خنجر نے تن تے کھا دے خنجر نے تن تے کھا دے پتر لٹائے کئیاں مسلک میرے دیاں تماں جگتے نیان پئیاں اخلے حدیث مسلک منیاں خونتے کئیاں مسلک میرے دیاں تماں جگتے نیان پئیاں قال اللہ تعالی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا انما یخش اللہ علماء حق یخش اللہ انما یخش اللہ من عبادہ العلماء تین نشانیاں میں نے عالم حق کی بیان کی مشرک ہو سکتا نہیں اپنے کوڑو قرآن و حدیث دی طویل کر سکدا نہیں غرور تے تکبر کر سکدا نہیں جیب وچ پا کے لے جاؤ نہیں میریو ماؤ بہنوں جویں پرانیاں بیبیاں اپنے دوپٹیاں نال پیسے بندیاں سن تسی ایک گلاں پلے نال بن کے لے جاؤ اللہ اللہ میرے موضوع دا پہلا حصہ مکمل ہو گیا ہم دوجا شروع کر لگا ذرا توجہ کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی میں تانوں ایک ایک گل سمجھاواں گا جی انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا اللہ دے فضل نال اج تو بعد تانوں رولا نہیں بڑن لگا جے تسی گل توجہ نال سنو پہچان لو گے عالم حق کون ہے تے کالی بھیڑ کون ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میرے موجودہ دوسرا حصہ شروع ہونے لگا ہے علماء حق اللہ پاک نے انہاں دی فضیلت کی بیان کیتی ہے اللہ نے انہاں دا رتبہ کی بیان فرمایا ہے اللہ رب العزت فرماتے نے یرفع اللہ سورہ مجادلہ آیت نمبر 11 پڑھئے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات فرمایا کائنات دے لوگوں اللہ پاک علماء حق دے درجے اونچے کردا ہے علماء حق نو اللہ بلند کردا ہے علماء حق نو عزت رب دیندا ہے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے علماء حق مٹیاں نہیں کر دے کیونکہ انہاں نو بلند رب کریا کردا ہے لوکی بڑیاں سازشاں کردے نے لوکی بڑے کلپ کٹ کٹ دے نٹ تے لاندے نے لیکن علماء حق جڑے نے وہ اپنے دل اندر اللہ دا ڈر رکھ دے نے حضرات تیزی وقار غور کر دے جانا درا میرے بارے ہر دوجے تیجے مہینے کوئی نہ کوئی نٹ تے کلپ بنا کے چڑھا دیندا ہے تے مینوں لوکی فون کر کے کہندے نے تسی بھی نٹ تے آؤ تسی بھی جواب دیو تے میں کہنا نا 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 ضرورت ہی کوئی نہیں ضرورت ہی کوئی نہیں اتو
उत्तों सुलह होवे ते कुछ हो सकदा, उत्तों सुलह होवे ते कुछ नहीं हो सकदा। हज़रात दी वकार तवज्जो करना दरा। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, आका अलैहिस्सलाम फरमाते ने, हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह तान बयान कर देने, नबी पाक ने फरमाया, कायनात दे लोगो मैं युरीदिल्लाह, बुखारी किताबुल इल्म है, फरमाया मैं युरीदिल्लाहु बिही खैरन युफ़क़्क़िहु फ़िद्दीन। फरमाया अल्लाह पाक दे नाल भलाई दा इरादा करदा है। अल्लाह नू गड्डियां नहीं देंदा, अल्लाह नू कारां नहीं देंदा, अल्लाह नू कोठियां नहीं देंदा, हलाल होवे ते भी अल्लाह दा फजल है, लेकिन जिहदे नाल अल्लाह भलाई दा इरादा कर लवे अल्लाह उहनू आलिम बना छड़दा है, अल्लाह नू आलिम बना छड़दा है। आलिम आम नहीं, आलिम हक बना छड़दा है। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात दी वकार। एक और नबी पाक दी हदीस है, मफ़हूम जिक्र कर रहे हैं। आका फरमाते ने, कायनात दे लोगो ये दुनिया भी कम तर, दुनिया दी हर शय भी कम तर, इस दुनिया दे अंदर अल्लाह दा जिक्र आला है, या इल्म सीखण वाला आला है, या आलिम आला है। अल्लाह दे महबूब पैगंबर ने इस पूरी दुनिया दे विचों बुलंद इल्म सीखण वाले नू आखिया, बुलंद आलिम नू आखिया। किने? कमली वाले ने आखिया सुभान अल्लाह। हज़रात दी वकार एक मुकाम ते अल्लाह ने रौला ही मुका दिता है, अल्लाह ने गल ही मुका दी है। अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने, हाल यस्तविल्लज़ीना, हाल यस्तविल्लज़ीना यालमूना वल्लज़ीना ला यालमून। ओ कायनात दे लोगो सौ खत रस्सा ते सिरे ते गंढ, आलिम ते बगैर इल्म वाला दोवें बराबर हो ही नहीं सकते। आलिम और जाहिल का मुकाबला ही नहीं हो सकता, तकड़ी दे पलड़ियां च तोले ही नहीं जा सकते। जाहिल नहीं जोगा ही नहीं कि आलिम दे मुकाबले च बह सके। अल्लाह फरमाते ने, हल यस्तविल्लज़ीना यालमून वल्लज़ीना ला यालमून। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना हज़रात दी वकार। ये मेरे मौजू दा दूसरा हिस्सा भी मुकम्मल हो गया। उलमाए हक की फजीलत मैंने जिक्र की। हुण तीसरा हिस्सा वो केड़ा है? आलिम हक बनो। अल्लाह सानू आलिम बनाए। आलिम नहीं बनना ते मुतालिम बनो, यानी इल्म सीखण वाले। ते जे मुतालिम दी उम्र चों भी लंघ गए ते मुहिब्बुल उलमा बन जाओ, उलमा नाल प्यार करने वाले बन जाओ। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। अल्लाह पाक ने अपनी पाक किताब अंदर, कुरान पाक अंदर आलिम बनन दा हुक्म दिता। खुद अल्लाह पाक ने हुक्म दिता ते की फरमाया है? अल्लाह फरमाते ने, फालम फालम। फालिम का माना क्या है? आलिम बनो, आलिम बनो। फालम अन्नहु ला इलाहा इल्लल्लाह। लोगो इल्म सीखो इस गल दा कि अल्लाह तो इलावा इलाह कोई नहीं। दूसरे मुकाम ते आखिया है, इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक। और लोगो पढ़ो, लोगो पढ़ो, वहाबियो पढ़ो, बरेलवियो पढ़ो, देवबंदियो पढ़ो, टोपियां वाले पढ़ो, किसानों पढ़ो, बगड़ियां वाले पढ़ो, पतलूना वाले पढ़ो, शहरियों पढ़ो, पेंडुओ पढ़ो, पढ़ो पढ़ो। पढ़ते क्यों नहीं जे? इल्म क्यों नहीं जी हासिल कर दे? आलिम क्यों नहीं जे बन दे? मुतालिम क्यों नहीं जे बन दे? मुहिब्बुल उलमा क्यों नहीं जे बन दे? इल्म हासिल करो। केड़ा इल्म? केड़ा इल्म? फरमाया अर्रहमानु अल्लमल कुरान। इल्म हासिल करना है कुरान वाला, इल्म हासिल करना है पैगंबर दे फरमान वाला। मैं मानना वा रियाजी भी इल्म है, मैं मानना वा इंग्लिश भी इल्म है, मैं मानना वा बायोलॉजी भी इल्म है, मैं मानना वा ये साइंस भी इल्म है। लेकिन ये सारे फन दे इल्म ने, फन दे इल्म ने, चीज़ां नूं सीखण दे इल्म ने। हज़रात दी वकार ये सारे फन दे इल्म ने। कुरान हदीस वाला इल्म जनाब, कुरान वाला जिहड़ा अल्लाह दे काबिल कबूल ते पसंदीदा, और रब दे कुरान वाला, और मेरे पैगंबर दे फरमान वाला। हज़रात दी
وقار قرآن والا علم سیکھو وہ عربی اندر ہے، حدیث والا علم سیکھو وہ عربی اندر ہے۔ عربی کیوں نہیں جے سکھ دے؟ عربی تو نفرت کیوں دے کر دے؟ عربی کیوں نہیں اپنے بچیاں نو پڑھا دے؟ بھائی نوجوانوں عربی تو نس دے کیوں جے؟ عربی تو بھج دے کیوں جے؟ عربی نو کیوں نہیں جی اہمیت دین دے؟ کیوں گلاں کر دے جے؟ آخے عربی تے او زبان ہے جے دے پلے ہی کچھ نہیں۔ عربی دے کس کام دیے؟ انگلش پڑھاں گا نوکری لب جائے گی، ریاضی پڑھاں گا نوکری لب جائے گی، عربی دی تے اہمیت ہی کوئی نہیں۔ تینو کنے آکھیا عربی دی اہمیت کوئی نہیں؟ قرآن عربی دی اندر ہے، جڑی کتاب دی حفاظت دا ذمہ اللہ نے چکیا ہے وہ کتاب عربی اندر ہے۔ جس کتاب دی آج تک کو زبر زیر نہیں بدل سکیا وہ کتاب عربی اندر ہے۔ جڑی کتاب 3 سالاں وچ آسمان تو کملی والے دے سینے تے نازل ہوئی ہے وہ کتاب عربی ہے۔ جس کتاب دے لکھاں تے کروڑاں تے ارباں حافظ بنے پینے وہ کتاب عربی وچ ہے۔ جڑی کتاب دا مصلی روزانہ مصلی تے کھلو کر کے سال بعد رمضان اندر کاری سنا دینے وہ کتاب عربی وچ ہے۔ جڑی کتاب رب دی جنت وچ پڑھی جائے گی وہ کتاب عربی وچ ہے۔ جس کتاب وچ ماپیاں دا ادب لکھیا ہے وہ کتاب عربی وچ ہے۔ جس کتاب اندر خامد دا ادب لکھیا ہے وہ کتاب عربی وچ ہے۔ جس کتاب اندر حقوق زوجین لکھے نے وہ کتاب عربی وچ ہے۔ انگلش دا کوئی حافظ وخا، انگلش دا کوئی مفسر وخا، انگلش دا کوئی جناب پڑھن والا وخا، جڑی کتاب دی جناب تلاوت ہوندی ہے نماز فجر دی اندر وہ کتاب عربی اندر ہے۔ جس کتاب دی تلاوت ہوندی ہے نماز مغرب اندر وہ کتاب عربی اندر ہے۔ جس کتاب دی تلاوت ہوندی ہے نماز عشاء اندر وہ کتاب عربی اندر ہے۔ وہ کائنات دے لوگو کیوں نہیں جے پڑھ دی عربی، کیوں نہیں جی اہمیت دیندی عربی نو؟ جڑی جناب قبر وچ بولی چلنی ہے نا وہ بولی عربی بولی ہے نا۔ اس پوری کائنات دا جڑا خالق ہے نا اس خالق دی بولی کیڑی ہے وہ دی زبان بھی عربی ہے۔ اس پوری کائنات دا رہبر و رہنما جڑا ہے نا وہ دی زبان کیڑی ہے وہ دی زبان بھی عربی ہے۔ اللہ دے زمین تے صحابہ تو بعد نبیاں تو بعد سب تو افضل لوگ جڑے نے وہ صحابہ نے۔ صحابہ دی اکثر زبان عربی ہے۔ کائنات دے لوگو بخاری کیڑی کتاب ہے زبان اندر لکھی گئی ہے عربی دے اندر۔ 1000 تو زیادہ تفسیراں بخاری دیاں لکھیاں گئیاں کیڑی کتاب ہے عربی دی اندر۔ مسلم کیڑی زبان اندر عربی دی اندر۔ کائنات دے لوگ عربی دی اہمیت کیوں نہیں جے سمجھے؟ عربی نال پیار کیوں نہیں جے کر دے؟ اسی جنت اندر کیڑی زبان بولنی ہے؟ عربی زبان بولنی ہے۔ مرم تو بعد میدان حشر تک کیڑی زبان چلنی ہے؟ عربی زبان چلنی ہے۔ کیوں نہیں جے پیار کر دی عربی دے نال؟ کیوں نہیں جے محبت کر دی عربی دے نال؟ عربی ایک عظیم الشان کتاب اور جس کتاب دا ترجمہ پوری دنیا دیاں زباناں وچ ہویا پیا ہے وہ کتاب عربی دی اندر ہے۔ میں کنیاں کو گلاں تینوں سناواں، میں عربی دی عزت دے دلائل دین لگ جاواں تے وقت مک جائے۔ کوئی یہ نہ سمجھے کہ میں لسانی تعصب اندر گل کرنا، کوئی یہ نہ سمجھے کہ میں وطنی تعصب اندر گل کرنا وا۔ میں کوئی سعودیہ کو لے کے نہیں کھاندا، مینوں کوئی غرض نہیں سعودیہ دے نال۔ میں عربی سے پیار اس لیے کرتا ہوں کہ رب کی زبان عربی ہے، رب کے حبیب کی زبان عربی ہے۔ مجھے اس لیے عربی سے پیار ہے کہ عربی رب دی زبان۔ لیکن ساڈے تو عربی دور پلا کیوں ہوئی؟ 1850 میں ایک انگریز جس کا نام لارڈ میکالے تھا انہیں تجویز دیتی کہ انگریزی نو روٹی نال جوڑ دیو۔ انگریز نے تجویز دیتی کہ انگریزی نو نوکری نال جوڑ دیو۔ جدو تسی انگریزی نو روٹی نال تے نوکری نال جوڑ دیو گے تو آڈی زبان عام ہو جائے گی۔ آج اس لیے یہ عام ہے اور کچھ بھی نہیں ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا درا۔ سانو پتہ نہیں اس زبان دی اہمیت دا، سانو پتہ نہیں اس علم دی اہمیت دا۔ حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے 40,000 درہم خرچہ کیتا صرف زبان سکھن لئی، صرف قرآن و حدیث دا علم سکھن لئی۔ حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ نے
1 करोड़ ते 40-50 लाख दिरहम खर्च कीते सिर्फ मेरे पैगंबर दी हदीस पढ़न लई, सिर्फ रब दा कुरान पढ़न लई। अपना घर बेच दिता, अपना मकान बेच दिता, अपनी सवारी बेच दी, हफ्ता के पैरों च पाण वाली जुत्ती भी बेच दी। कई महीने हज़रत इमाम यहया बिन मुईन रहमतुल्लाह अलैह नंगे पैरी फिर के इल्म हासिल करते रहे। जिन्होंने पता सी इस इल्म दी कदर दा, जिन्होंने पता सी इस इल्म दी शान दा। हजरत दी वकार हजरत इमाम ज़ाबी रहमतुल्लाह अलैह ने कायनात दे लोगों 1.5 लाख दिनार खर्च कर दिता अल्लाह पाक दे दीन दा इल्म सीखण वास्ते। हजरत इमाम बगवी रहमतुल्लाह अलैह ने, हजरत इमाम खतीब बगदादी रहमतुल्लाह अलैह ने 2 करोड़ दिनार खर्च कीते सिर्फ इल्म सीखण वास्ते, कुरान दा इल्म सीखण वास्ते, मेरे पैगंबर दी हदीस दा इल्म सीखण वास्ते। लोकां जिंदगियां वक्फ कर दित्तियां ए इल्म सीखण वास्ते, लोकां दुनिया दे सफर कीते सिर्फ इल्म सीखण वास्ते। ते तुसी की समझो फायदा नहीं होया? फायदा बड़ा खोया है। हजरत इमाम इब्ने सीरीन दे किन्ने शागिर्द होणगे? अज वड्डे तो वड्डे उस्ताद दे किन्ने शागिर्द ने? नेट दा दौर है, कंप्यूटर दा दौर है, मीडिया दा दौर है, सैटेलाइट दा दौर है। कोई बंदा साबित करे ओदे किन्ने शागिर्द ने? वो बंदा बड़ा अपने आप को समझदा जिहदे आधार शागिर्द होण। हजरत इमाम इब्ने सीरीन के 40,000 शागिर्द थे, 40,000 हदीस पढ़ाए जिन्होंने हजरत इमाम इब्ने सीरीन ने। हजरत इमाम बुखारी दे 90,000 शागिर्द सन, 90,000 शागिर्द सन। हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दे वो लोग बंदे मर जाते ने 100 साल तो बाद उन्हां दा नाम कोई नहीं लैंदा। बंदे मर जाते ने 100 साल तो बाद कब्रां दे निशान मिट जाते ने। असीं अपने अब्बे तो दादे ते परदादे दा नाम नहीं जानते। और जिन्हां ने इल्म हासिल कीता रब्बे कायनात ने उन्हां दियां पूरियां नस्लां नूं क़यामत तक रोशन कर छड्या है। हजरत इमाम बुखारी का नाम क्या था? उनके वालिद का नाम क्या था? आगे उनके वालिद का नाम क्या था? उनके उस्ताद का नाम क्या था? आगे उनके उस्ताद का नाम क्या था? नबी पाक तक अल्लाह पाक ने नस्लां रोशन कर दित्तियां केदी बरकत नाल? कुरान और हदीस दे इल्म दी बरकत नाल। और याद रखिए कुरान और हदीस अरबी में है। असी और पासे बड़ा खर्च करने हैं, साडे कोल नहीं लगदा ते इत्थे नहीं लगदा। असी आप इनू अहमियत घट दी। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। अल्लामा इब्ने जौजी रहमतुल्लाह अलैह तोहफतुल लहफ़ज़िया में लिखा है। अल्लामा इब्ने जौजी रहमतुल्लाह अलैह हदीसां लिखते सन ते जिहड़ा कलम तराशते सन ना वो बूरा इकट्ठा कर लेंदे सन, रख लेंदे सन, संभाल लेंदे सन। जदों दुनिया तो गए ना फौत होए ते वसीयत फरमाई मेरे वास्ते जेड़े गुसल देना है ना वो पानी गर्म करना है ते गर्म करने लई बालन नहीं लैके आना। मेरी पूरी जिंदगी दा बूरा इन्ना जमा है कि उहदे नाल मेरे लिए पानी गर्म हो जाएगा। हजरत अल्लामा जौजी रहमतुल्लाह अलैह को गुसल दिया गया, पानी गर्म उसके साथ किया गया जेड़ा सारी जिंदगी कलमा दा बूरा इकट्ठा किया है। तुसी किथे लोग फिरदे हो यार? अल्लाह अल्लाह तवज्जो करना इस वास्ते आलिम बनो, आलिम बनो, आलिम बनो। कई जनाब वालिदैन समझते हैं या कई बच्चे समझते हैं मेरी हुण आवाज़ कोई नहीं तो मैं आलिम बन के की करना है। फिर क्यों होया जी आवाज़ कोई नहीं? आलिम बन जाओ। आलिम नहीं बन सकते मुदर्रिस बन जाओ, मुदर्रिस नहीं बन सकते खतीब बन जाओ, खतीब नहीं बन सकते मुसन्निफ बन जाओ, मुसन्निफ नहीं बन सकते जनाब मुफ्ती बन जाओ। कई शोबे ने अल्लाह दे दीन दे जनाब सक्षम दे अंदर जो मर्जी बनन वास्ते तैयार। ये मैदान खाली है लोगों, मैदान खाली पिया है। आओ ये अंदर उतरो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने मेरी उम्मत दा रहम दिल अबू बकर है, मेरी उम्मत दा सब तो ज्यादा शरीयत ते सख्ती नाल अमल करने वाले उमर ने, मेरी उम्मत दा हयादार उस्मान है, मेरी उम्मत अंदर बेहतरीन फैसला करने वाले अलीउल मुर्तदा ने। और फरमाया लोगो मेरी उम्मत के अंदर किताबुल्लाह दा इल्म रखने वाले अब्दुल्ला
بن ابئی نے اور فرمایا ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے اور فرمایا کائنات دے لوگوں میری امت دی اندر حلال و حرام دا علم رکھن والے عبداللہ جناب معاذ بن جبل نے اور فرمایا وراثت دا علم رکھن والے زید بن ثابت نے اور فرمایا میری امت دا امین عبیدہ ابو عبیدہ بن جراح میرے پیغمبر نے آپ سیکشن بنا دیتے سارے خطیب نہیں بنے میرے نبی دے صحابہ کوئی مدرس بن گیا کوئی مفتی بن گیا کوئی مجاہد بن گیا کوئی عالم بن گیا یہ مختلف سیکشن نے مختلف طرح دے لوگ بن گئے حضرات عزیز وقار اور سانو یہ بھی بڑا تانا دیتا جاندا ہے یہ غریب لوگ نے یہ ماڑے لوگ نے نہ کو پیسہ کوئی نہیں مدرسیاں بڑے غریب ہوندے نے یہ صفاں تے بیندے نے ہاں ہم غریب ہیں مننے آئے اسی غریب ہاں تو بعد نبی پاک نے فرمایا بدا الاسلام غریبا وسیعود غریبا وطوبى للغرباء دین ماڑیاں تو شروع ہویا ہے تے ماڑیاں تے آ کے مک جانا ہے تے ماڑیاں واسطے جنت دی خوشخبری ہے اور اگر اسی دا معنی کریے غریب دا معنی لفظی معنی کریے تے غریب دا لفظی معنی بندا ہے ان واقف بندہ جنوں کوئی نہ جاندا ہووے جنوں کوئی نہ پہچاندا ہووے اللہ جاندا ہے اج عالم دین جڑا صحیح عالم دین ہے وہ لکیا لکیا نظر آئے گا انہوں ٹی ویاں تے آن دا شوق نہیں انہوں کیمریاں تے گیان دا شوق کوئی نہیں انہوں جناب جگہ جگہ تے بہ کے اپنی جناب مشہوری کرن دا شوق نہیں منجی پیڑی ٹھکا لو فتوے دوا لو منجی پیڑی ٹھکا لو تقریراں کرا لو منجی پیڑی ٹھکا لو مناظرے کروا لو جڑا صحیح عالم ہوندا ہے وہ تانوں مٹیا تے لکیا نظر آئے گا جویں سیب نظر آندا ہے انہوں چھلو گے تے کھان والی چیز اندر نظر آئے گی وہ جویں کیلا باہروں نظر آندا ہے انہوں چھلو گے تے کھان والی چیز اندر نظر آئے گی وہ جویں بادام باہروں نظر آندا ہے انہوں توڑو گے تے گری اندروں نظر آئے گی وہ جویں جناب اخروٹ نظر آندا ہے انہوں پنو گے تے مغز وچوں نظر آئے گا یہ جڑے باہروں لش پش نظر آندے نے یہ جنہاں دے مگر اسی لگے پھرنے ہاں جڑے جناب ہر تھاں تے اپنی مشہوریاں کردے پھردے نے کوئی مولویاں دی بستی کر کے اپنی مشہوری کردا ہے وہ نویں تو نواں مسئلہ کڈ کے مشہوری کردا ہے وہ نویں تو نواں بغدر چھڈ کے اپنی مشہوری کردا ہے وہ لبنے پینے نے علماء لبنے پینے نے اللہ دے ولی وہ جویں بادام نو جناب گری لین واسطے تھوڑی مار کے توڑنا پیندا تے پھر بادام لبدا ہے ہمیں چنگی عالم لبن واسطے محنت کرنی پیندی ہے پھر جا کے عالم لب دینے پھر جا کے مفسر لب دینے اے نہ ویکھیا کرے ماڑا بڑا ہے باڑا ہے تے پھر کی ہویا اللہ دے دین دا طالب علم ہونا چاہیے ہے کیا تانوں پتہ اس گل دا حضرت امام بخاری بھی یتیم سن کیا تانوں پتہ اس گل دا حافظ ابن حجر اسقلانی بھی یتیم سن کیا تانوں پتہ اس گل دا حضرت امام شافعی بھی یتیم سن کیا تانوں پتہ اس گل دا علامہ ابن جوزی بھی یتیم سن کیا تانوں پتہ اس گل دا شیخ سعدی بھی یتیم سن کیا تانوں پتہ اس گل دا حضرت مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ تعالی علیہ بھی یتیم سن اے یتیم سن اے ماڑے سن اے کمزور سن اے ناتوا سن اللہ پاک نے انہاں نوں چک کے دنیا دے اوتے عزتاں دے دتیاں کیوں دتیاں عالم حق بن گئے آؤ عالم دین بنو اوے بچیو آؤ عالم دین بنو اللہ اللہ عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو او بچو او پھولو او مسجد عائشہ کے اندر آنے والو اللہ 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 قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی ان کی دعاؤں میں تم شامل ہو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی ان کی دعاؤں میں بھی شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو عالم دین بنو حافظ
حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو۔ قال اللہ تعالی انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اللہ اللہ اے بھی سا مکمل ہو گیا، اگلے حصے دے اشارے کراں گل مکاواں، ادھا جمعہ وچ ہی رہ گیا، کوئی گل نہیں پھر کدی صحیح۔ اگے علماء حق دا کردار، عالم دین دا کردار ہونا چاہیے ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر آکھیا ہے میرے نبی علیہ السلام دنیا تو چلے گئے، نبیاں تو بعد سب تو بڑا عالم اللہ دی زمین تے کون ہے پلا؟ صدیق۔ کون ہے؟ صدیق سب سے بڑا عالم۔ نبی پاک دنیا تو چلے گئے، امت یتیم نو سانبھیا تے صدیق نے، ہائے ہائے بڑے بڑے مسائل چو امت نو نکالیا تے صدیق نے۔ پتہ لگا عالم حق دا کردار معاشرے اندر ہے، وہ قوم نو ٹٹن نہیں دیندا، امت نو لڑن نہیں دیندا، امت نو فتنیاں وچ نہیں پین دیندا، امت نو لڑائیاں تے جھگڑیاں وچ پین نہیں دیندا۔ میرے نزدیک میرے نبی دا نواسا حضرت فاطمہ دا نور نظر، علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا لخت جگر، میرے پیارے پیغمبر دا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ او دے تو بڑا عالم کیڑا ہو سکدا ہے؟ قوم لڑ پئیے، نبی دی امت لڑ پئیے، تلواراں نکل گئیاں نے، گردناں کٹیاں جا رہیاں نے، حضرت حسن میدان اندر آئے، سلو دا ہاتھ اگے بڑھایا، حضرت میرے معاویہ نال سلو کر لئی، میرے پیغمبر دی لڑ دی جناب امت دے اندر سلو کروا کے حضرت حسن نے دس دیتا ہے عالم دین سلو کروایا کردہ ہے، لڑائیاں پایا کردہ، عالم حق لڑائیاں نہیں پایا کردہ۔ ایتھے مولوی لڑان نو ترے پھر دینے، ایتھے مولوی کفر دے فتوے چکی پھر دینے، ایتھے مولویاں نو پتہ نہیں بنیا کی پھر دائے۔ اللہ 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 کو دعا کرو اللہ علماء نو ہدایت عطا فرما دے وے، جڑے چنگے نے میں انہاں دیاں جتیاں چکنا سعادت سمجھنا، جڑے برے نے انہاں واسطے ہدایت دی دعا کرنا۔ تے میرے موجودہ پنجواں حصہ گل مک جائے، حضرات دی وقار، علماء نال حسد نہ کریا کر، علماء نال برا نہ کریا کر۔ ساڈے دل بڑے عجیب و غریب ہو چکے نے، اللہ جاندا اسی تے بھی ویکھیا، ادھروں تقریر کر کے لتھی دا تے ادھروں بندے غیبتاں شروع کر دینے۔ ہم نے تو یہ بھی اپنی آنکھوں سے دیکھا ہے، ادھروں ممبر تو لتھ دے جائیدا، پچھوں بندے مولویاں دیاں غیبتاں کرن لگ جاندے، جے دی گھنٹہ تقریر سنیے او دی غیبت کردا ہے، جے دے منہ چو رب دا قرآن سنے ہیں او دی غیبت کردا ہے، او دے سامنے کر۔ عالم بھی انسان ہوتا ہے، کل بنی آدم خطاء، ہر کسی میں غلطی کا امکان ہے، جے دے غلطی نظر آئے او دے سامنے آ کے گل کرو۔ سیڑاں تے بہ کے جناب گلاں کرنیاں کیا فائدہ؟ سامنے آتے ہو تو سلام کرتے ہو، پھر پیٹھ پیچھے کیوں بدنام کرتے ہو؟ وآخر دعوانا الحمدللہ۔